حضور دا فرمان عظمت شان ہے جتنے خواب جو منو لے گیا تحقیق کہ اس نے منو ہی دیکھیا میری شکل سے جان بھی نہیں آ سکتا. اللہ اکبر. قسمت جاگ گئی, دل دی آنکھاں کھلیاں, سامنے چہرہ والدخا دیکھیا, واللیل دیا زلفا دیکھیا, علم نشرح ہادہ سینہ دیکھیا, مانمی دے بازو دیکھے, یا دلہ دے ہاتھ دیکھے, یاسین دے دند دیکھے, یاسین دے دند دیکھے, علم نشرح ہادہ سینہ دیکھیا, جو چہرہ والدخا دیکھیا, نورا خواب چوی روح لگ گیا, قدمِ مصطفیٰ کے ڈگ گیا. تے سوڑے تو ایڈا کریم ہے, ساری زندگی میں نیکی دا کام کوئی نہیں کیتا, چنگا کام کوئی نہیں کیتا, مگر ایک باری زندگی چ ایک باری پیرا دے بیٹھا ہاں. اللہ اکبر. ڈاکواں دا سردار ہوئے تے اکھاں نہ تھرو ہو, اکھاں نہ تھرو امام الدلائل امام المناظر لیندے میرے اور نورا جڑا بدماش ہے آنکھ تو جدی زبان تو کوئی محفوظ نہیں, جدے ڈیڑے تے ڈر دیا پولیس بھی نہیں جاتی, اس نورے دی اکھاں جانسو گے آنسو چھما چھا پہ لگ گئے. آدھا میاں جی گھبراؤ نہ, آج یہ جلسہ دے ہوئے گا, یہ ختم نبوت کانفرنس دے ہوئے گے, نورا روے نہ روے, اگر نورے کے ٹکڑے ہی کر دیتے جاتا بھی خطاب دارے ختم نبوت کانفرنس کرا پائی. دا سردار ہے انہیں ڈیرے تے ڈر دی پولیس بھی نہیں بڑھ دی, شرابی ہے وہ جواری ہے وہ ڈکیٹیاں کرتا ہے, جدھر چاہے جو چاہے کر سکتا ہے, مگر خیر تے مسلمان بھی ہے تے سنی بھی ہے. کدی کدی دادا صاحب پھیرا پاپ آئے. حضرت سیالکوٹ شہر کے اندر بڑا مشہور و معروف ایک بازار ہے جنہوں تحصیل بازار کیا جاتا ہے. اگر سردار بیگم گورنمنٹ ہاسپٹل دی طرفوں بازار کے اندر جائیے تے کھبے ہاتھ گلی آتی ہے جنہوں دو مسجدوں والی گلی کیا جاتا ہے. ایک مسجد عشاقہ نے رسول یعنی کہ سنیاں دی مسجد ہے, اور ایک مسجد وہابیاں دی ہے. وہ جو سنیاں دی مسجد ہے اس کے اندر امام الدلائل امام المناظر شیخ الحدیث والتفسیر حضرت علامہ مولانا پیر ضیاء اللہ قادری رحمت اللہ تعالیٰ علیہ امامت خطابت دے فرائض سر انجام دے سن. ایک دن اس طرح ہویا کہ آپ نے گھر دا دروازہ کھٹ گیا. جدو دروازہ کھٹ گیا امام المناظر نے دروازہ کھولیا تے ڈاکی آیا. فونا دا دور کوئی نہیں سی, پی ٹی سی ایل کتے کتے کسے کسے دے گھر لگا ہوندا سی تے موبائل پہ ہے ہی کوئی نہیں سی نا. تے آپ رحمت اللہ تعالیٰ علیہ نے جو دروازہ کھولیا تے سامنے ڈاکی ہے, ڈاکی نے چٹھی دیتی. جنہوں امام المناظر نے چٹھی کھولی تے چٹھی بہاری تو آئی ہوئی سی تے لکھیا کی مضمون کی چٹھی دا, اسی غریب سنیاں مگر نبی کریم رسول رحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دے عاشقاں اسی تاجدار ختم نبوت دی کانفرنس کرنا چاہنے ہیں. تے پیر جی سنیا تسی بڑا سونا نبی دا نام لیندے ہو, تسی بڑے پیار نال حضور علیہ السلام دا تذکرہ کردے ہو, تسی دلیلاں بڑی اعلیٰ دیندے ہو. اور معمول دلائل ایویں نہیں کیا جاتا, تسی کتاباں دے حوالیاں دے نال بیان کردے ہو, تقریر کردے ہو. تے ذرا کرم فرما دے ہو. بہاڑی دے در پورا بہاڑی ملتان دی طرفوں چٹھی آئی سی تے بہاڑی ذرا تشریف لے آؤ, فلاں چک دے اندر فلاں گھراں دے اندر فلاں پنڈ دے اندر اسی جشن تاجدار ختم نبوت دی کانفرنس جلسہ اجتماع کرنا چاہنے ہیں تے بیان تہاڈا سننا چاہنے ہیں. حضرت صاحب نے جناب چٹھی پکڑی, اندر آئے, چٹھی رکھ دی, جوابی چٹھی لکھی یعنی کہ جوابی خط لکھیا کہ فلاں تاریخ نو فلاں ڈیٹ نو فلاں ٹائم میں جناب حاضر ہو جاواں گا اور انشاءاللہ تعالی ذکر مصطفیٰ ہوے گا. والدخا دے چہرے دیاں گلاں ہون گیاں, واللیل دی زلف دیاں گلاں ہون گیاں, مارمی دے بازو دیاں گلاں ہون گیاں, یا دلہ دے تھان دیاں گلاں ہون گیاں, یا سین دے دنداں دیاں گلاں ہون گیاں, علم نشرح دے سینے دیاں گلاں ہون گیاں, خدا دے حبیب دیاں گلاں ہون گیاں, اللہ دے یار دیاں گلاں ہون گیاں, صدیق اکبر دے دماغ دیاں گلاں ہون گیاں, اور حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ دے سسر دیاں گلاں ہون گیاں, عثمان غنی دے سسر دیاں گلاں ہون گیاں, حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے دماغ دیاں گلاں ہون گیاں, خدا دے یار دیاں گلاں ہون گیاں. اور میں ثابت کراں گا مرزا کانا جہنمی ہے اور جھوٹی نبوت کا دعوے دار ہے, وہ اصلی جہنمی ہے اور منن والے مرتد ہے. مرزا قادیانی نو مردن والے
سارے بولو مرتد نے کافر تو پت کافر نے حضرت محترم حضرت علامہ پیر ضیاء اللہ قادری رحمت اللہ تعالی علیہ نے جوابی چٹھی لکھی رکا لکھیا جا کے ڈاکہ نے پوسٹ کر دیتا وہ پہنچ گیا وقت آ گیا حضرت علامہ پیر ضیاء اللہ قادری سب بولو رحمت اللہ تعالی علیہ رحمت اللہ تعالی علیہ آپ رحمت اللہ تعالی علیہ اپنی مسجد چو نکل دے رہے تصویر بازار چو نکل دے ڈرمانے چوک جاتے نے ڈرمانے چوک کو تھوڑا جڑا مڑو دے کے سٹیشن آ جاتا ہے آپ سٹیشن دے جاتے نے جا کے بہاڑی دی ٹرین کی ٹکٹ لیتے نے پیر ضیاء اللہ قادری رحمت اللہ کی تعالیٰ لے بہاڑی کی ٹکٹ لے کے تے بہاڑی کی طرف سفر شروع کر دیندے نے وقت گزردا ہے آپ بہاڑی ریلوے اسٹیشن تے پہنچ دے نے تے اوتھوں ٹانگا کرواندے نے ٹانگیاں دا دور سی تواڈے چوکسر لوکاں نے ٹانگے ویکھے ہونے نے ہن تے دور ہی ہو گیا ہے بڑا چنگا دور سی بڑا سادہ سی سادے لوگ سن ایمان والے سن ہن تے سانوں موبائل لے دے گیا ہے قسم رب دی بڑا ہی پیارا بڑی محبت والا دور سی آپ ٹانگے تے تشریف رکھتے نے ٹانگا کرواندے نے ٹانگا کروا کے تے آپ جناب بہاڑی دے جس چک تو خط آیا ہوتا ہے اس چک دے اندر اس پنڈ دے اندر اس گراں دے اندر آپ پہنچ جاتے نے تو جاندے نے تے اگے لوگ استقبال واسطے تے کھڑے ہوندے نے پیر صاحب نوں گھر لے کے جاندے نے حضرت علامہ پیر ضیاء اللہ قادری رحمت اللہ تعالی علیہ نوں بیٹھک چ بٹھایا جاتا ہے لیکن جو جوش و خروش اس دور دے اندر اس دور کے اندر جو میلاد مصطفیٰ واسطے تاجدار ختم نبوت واسطے کانفرنس واسطے جلسے دا جو جوش و خروش ہوتا ہے پنڈاں دی گلیاں دے وچ پیر صاحب کو نظر نہ آیا آپ کو بیٹھک سے بٹھایا گیا مہمان خانے سے بٹھایا گیا کھانا پیش کیتا گیا کھانا پیش کیتا گیا تے آپ نے لقمہ اٹھا کے کھا لگے تے پوچھتے نے یار کی گل ہے تواڈے پنڈ وچ جوش و خروش کوئی نہیں کیا کہ سنی گھٹ وسدے نے آکھیا سنی تے بڑے نے مگر ہے ماتڑ نے غریب نے بڑے کمزور نے تے پیر جی اج جلسہ نہیں ہو سکدا تاجدار ختم نبوت دی کانفرنس نہیں ہو سکتی پیر صاحب فرماتے ہیں پیر ضیاء اللہ قادری رحمت اللہ تعالی علیہ آپ فرماتے ہیں کہ کانفرنس کیوں نہیں ہو سکتی یہ وجہ کی ہے کی معاملہ ہے آخر تے مرزائی بڑے تگڑے نے بڑے ڈاڈے نے چودھری نے یہ پنڈ دے سجے کھبے جڑیاں زمیناں نے ساریاں مرزائیاں دیاں نے قادیانیاں دیاں نے تے قادیانیاں مرزائیاں بغیرتاں نے اعلان کیتا ہے کہ جے تساں تے تاجدار ختم نبوت کانفرنس کیتی تے مولوی سید صاحب بڑھ کے رکھ دیاں گے تے پنڈ دے اندر خون خراب آئے گا تے خون دیاں ندیاں بہا دیاں گے پیر صاحب کا وہ نوالا جڑا انہاں اٹھایا سی آپ نے گلے تو تھلے نہیں اتاریا منہ نہیں پایا اوتھے ہی رکھ دیتا آپ فرماندے نے ساری زندگی نبی دے نام دا کھادا ہے او لوگو اج ایسے مولوی کتھوں لے آئیے اج ایسے علماء کرام کتھوں لے آئیے جڑے پیسے دی خاطر نہیں نبی کریم رسول رحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دی نموز تے پہلا دن دی خاطر زندہ بھی رہندے سن تے جان دے نذرانے بھی پیش کرتے سن اج تے کسے مولوی نوں بلائیے نا او دے اکاؤنٹ وچ 50,000 25,000 30,000 پہلا بھیجنا پہنتا ہے فیس دے دیتی ہے اگر کسی وجہ تو کوئی فوت نہیں ہو گئی تو کیا پیر مولوی جی گل ہے کہ جلسہ کینسل کر دیتا گیا ہے تو تواڈے اکاؤنٹ 25,000 بھیجیا ذرا واپس سے کر دیو آخیا میں ماریا جی آج تو مولوی پیسیاں تے چل رہا ہے میں قربان جاواں پیر ضیاء اللہ قادری رحمت اللہ تعالی علیہ تو اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرماوے سارے بولو آمین حضرت محترم پیر ضیاء اللہ قادری دی اکھاں پھر آئیاں نے اکھاں چانسو آ گئے آخر تواڈے پورے پنڈ وچ مرد کوئی نہیں بندہ کوئی نہیں کیا کوئی بندہ ہے کوئی مرد ہے کوئی ڈانگ سوٹے والا ہے کیونکہ گناہ ڈانگ بکریاں چاردیاں اور نہیں حضرت محترم توجہ فرمانا سارے غور و فکر کرتے ہیں اندر ایک بندہ ہے پر پیر جی او دی نسل کوئی نہیں ہوتی نو جانتا کوئی نہیں او ڈاکو جے نام نور محمد پہچان نورے ڈاکو دے اللہ ڈاکو ہی نہیں بلکہ ڈاکو دا سردار ہے وہ دے ڈیرے تے ڈاکی پولیس میں نہیں بڑھتی شرابی ہے وہ جواری ہے وہ ڈکیٹیاں کرتا ہے جدھر چاہے جو چاہے کر سکتا ہے مگر خیر تے مسلمان بھی ہے تے سنی بھی ہے کدی کدی دادا صاحب پھیرا پاک آئے
हजरत मुहतरम पीर ज़ियाउल्लाह कादरी रहमतुल्लाह तआला अलैह फरमाते ने सजनों इंज करो मैनू उस डाकू दे डेरे ते ले जाओ। हजरत साहब डाकू दे डेरे ते जाते ने ओदे घर जाते ने जाके दरवाजा खटकाते ने जो दरवाजा खटकाया अंदरों ओदा कोई नौकर कोई चाल वाला कोई तलक वाला कोई प्यादा बाहर आता है आके दरवाजा खोलता है वेख के मौलवी साहब पीर साहब उतो लैके थल्लों तक पैरों तक देख के आंदा है मौलवी जी गल वे साडी इस डेरे ते दीनदार लोकां दा ते काम ही कोई नहीं तुसी किधर आ गए हो तुसी ते अल्लाह वाले हो नेक बंदे हो ये ते नूरे डाकू दा डेरा जे किते भुल के ते नहीं आ गए गलती ते नहीं लगी आखिर नहीं गलती नहीं लगी मैं सुनया नूरा मरदे अल्लाह अकबर सारे बोलो सुभान अल्लाह आप फरमाते हैं ना सुनया नूरा मरदे मैं मर्द नु मिलन आया हूं डाकू दे है पर है जनाए अल्लाह अकबर पर है जनाए है मर्द ते मैं मर्द नु मिलन आया हूं अज कर जरा नूरे नु बुला के ले आ नूरा बाहर आता है एडी एडी मुछा अल्लाह अकबर बड़ी निरौड़ी शक्ल बड़िया बड़िया मुछा ते वट चाड़े है कलफ लगा है धोती बनी है हाथ च डोरी है आंदा मौलवी साहब मियां साहब किधर आए हो पहले दौर के अंदर मौलवी नु पिंडा वाले मियां कह देते सन आंदा मियां जी किधर आए हो इस डेरे ते दीनदार लोकां दा ईमान वालियां दा चंगियां दा नेकां दा पारसावां दा ते काम ही कोई नहीं साडे ते काम ही सारे भैड़े ने आए मेरे आ फरमाते नूरिया कल सुन सारी जिंदगी लोकां नु तंग कीता ही सारी जिंदगी दीन दी मुखालफत कीती है आज तेन नबी करीम रसूल रहीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी नमूज दे पहरा दिलवान वास्ते आया वा पीर साहब दी आंखां च आंसू ने आंखां च आंसू छमा छमा से आंदा पीर जी मौलवी साहब मियां जी चुप करो गल ते दसो आखिया मैं आया सियालकोट वा किराया भाड़ा पट के आया वा बड़ी दूरों आया वा इत्थे बिहाड़ी आया वा इन्हां लोकां नूं सदया है सद के मिलाद दा जलसा करवाना सी ताजदारे खत्मे नबूवत दी कॉन्फ्रेंस होनी सी मगर तेरे पिंड दे मरज़ैया ने ऐलान कर दिता है कि जे इत्थे जलसा हो गया इत्थे ताजदारे खत्मे नबूवत कॉन्फ्रेंस हुई ते मौलवी समेत वड के रख देंगे ते मादर साथी ने ये सुन्नी डर गए ने इन्हां जलसे तो इनकार कर दिता नूरिया अज एक वादा मैं करदा वां ज़ियाउल्लाह कादरी तेरे नाल एक काम तू कर दे ते वादा ज़ियाउल्लाह कादरी करदा है अल्लाह अकबर पीर ज़ियाउल्लाह कादरी रहमतुल्लाह तआला अलैह फरमाते हैं नूरिया ओ नूरिया वादा ए कर ते जलसा करवा दे नहीं ते सुनिया दी मुसलमानां दी कंध लग जानी है ए ताजदार खत्मे नबूवत कॉन्फ्रेंस ए जलसा नहीं होवेगा जैसे क़यामत दा हशर वाले दिन नूरिया की जवाब देंगे कब्र तेरी च भी मोहम्मद रसूलुल्लाह ने आना है तेरे मेरे नबी ने क्या नूरिया तेरे को पावर भी सी तेरे को ताकत भी सी तू कर भी सकना सा नूरिया ये दस क्यों नहीं कीता किड्डा चंगा ना है तेरा किड्डा सोहना ना है तेरा नूर मोहम्मद नूरिया उठ अज मैं तेरे कोल आया वा मैनू ते इंज लगदा जिवें तू मर दे अगर मर दे ते अज अपनी मर्दानगी वहा नूरे ने आंखां च आंसू आ गए हजरत मोहतरम तवज्जो फरमाओ डाकुआं दा सरदार होवे ते अखां च अथरू अमामुल दलाइल अमामुल मनाज़िर देंदे मेरे ओ नूरा जेड़ा बदमाश है अख तो जिदी ज़बान तो कोई महफूज नहीं जिदे डेरे ते डर गया पुलिस भी नहीं जाती उस नूरे दी अखां च आंसू ने आंसू छमा छा बह लगे आंदा मियां जी घबराओ ना आज ये जलसा ते होएगा ये खत्मे नबूवत कॉन्फ्रेंस ते होएगी नूरा रवे ना रवे अगर नूरे के टुकड़े ही कर दिए जान तावी ताजदार खत्मे नबूवत की कॉन्फ्रेंस करावा हजरत मोहतरम नूरा डाकू और कोई बंदा घोड़े कढ़ाता है घोड़े आगे बहता है पीर ज़ियाउल्लाह कादरी रहमतुल्लाह तआला अलैह अपने तांगे ते तशरीफ लियाते ने उस चक दे अंदर उस गिरां दे अंदर आके नूरा दा ठहर के मियां जी जरा अज पहला तकरीर मैं करांगा फिर तकरीर तुसी करियो तुहाडी तकरीर ते कुरान और सुन्नत दे मुताबिक होवेगी ना ते मेरी तकरीर सुन के बाबा दे कलेजे ना फट जाना बर्दाश्त कौन करेगा हजरत मोहतरम नूरा आए खान करदा है मस्जिद दा स्पीकर ऑन करदा है आंदा है लोगो जेड़े मेनू जानदे हो ते जानदे हो जेड़े नहीं जानदे हो जान जाओ मेनू नूरा डाकू आंदे ने और अज इत्थे मैं ताजदार
نے اپنی بیویاں بیوہ کرنا ہے وہ آ جاؤ، وہ روک لو جنہ اپنے بچیاں یتیم کروانا ہے وہ آ جاؤ، جنہ ماواں نے اپنے لال کو کھانے نے وہ بھی آ جاؤ۔ آج نورا ڈاکو عظمت مصطفیٰ نبی سے رسالت باپ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات نے پیرا دبے گا۔ اللہ اکبر، تاجدار ختم نبوت کی کانفرنس ہوئے گی کہ نورا کی کرے گا؟ نورا اس کانفرنس دی پہرے داری کرے گا۔ آج کوئی ڈاکو جیتے شر کو کوئی محفوظ نہیں، مسجد دے بوئے دے باہر بیٹھا آئے، اندر پیر ضیاء اللہ قادری رحمت اللہ تعالیٰ علیہ آپ تاجدار ختم نبوت دے آپ بیان فرما رہے ہیں، وہ تقریر کرتے پھرے، نورا باہر بیٹھے پورا پنڈ چھڑ کے پورے پاکستان دے اندر کسی دی ضرورت نہ ہوئی کہ نورے دا آ کے اور جلسہ ڈک دے دے، تاجدار ختم نبوت دے پہرا دیتا نورے نے، جو نورے ڈاکو نے پہرا دیتا، جلسہ ختم ہو گیا۔ آکھیا پیر جی میاں جی تو کوئی خطرہ نہ ہوئے، راہ جو کوئی پھاڑ نہ لوے، کوئی نقصان نہ پہنچاوے، سانو لج لگ جائے گی کہ تواڈے کول مہمان سیال کو آیا تے ایتھے آ کے انہوں کوئی سے نقصان پہنچا دیتا، ہوئے بھی عالم دی تے نقصان کوئی بد وقت بغیر کا دیا نہیں تو انہوں نقصان نہ پہنچا دے۔ انہیں یہ نہیں کیتا، گھوڑے کڑائے اپنے بیلیاں نو نال لیا تے کہ پیر جی چلو تو انہوں ویاڑی سٹیشن دے اندر سٹیشن تے ٹرین تے بٹھا کے جدو ٹرین ٹرے گی نورا پھر واپس آئے گا۔ حضرات محترم پیر صاحب اپنے گھر آ جاندے ہیں، سیالکوٹ آ گئے، کچھ عرصہ گزریا، کچھ وقت گزریا، ایک دن پیر ضیاء اللہ قادری رحمت اللہ تعالیٰ علیہ آپ جمعہ تو فارغ ہوئے، جمعہ پڑھایا، پڑھا کے ویندے تھی نے اللہ اکبر اللہ اکبر کی ویندے نے ایک بڑی نورانی چہرے والا بابا، چٹی داڑھی، اللہ اللہ، چٹا دودھ کرتا، چٹی تھلے دھوتی، ہاتھ چ ڈگوری، سوٹی لاٹھی آسا ہاتھ وچ ہوے، بڑا سونا چہرہ، سر تے بڑی پیار نال پگ بنی ہوئی ہے تے آ کے آندا پیر ضیاء اللہ قادری رحمت اللہ تعالی علیہ سلام لیتا ہے، سلام لے کے پیر صاحب دے ہتھوں چومدا ہے، آندا ہے مولوی جی مینوں پہچانیا جی؟ آپ فرماندے نے نہیں پہچانیا۔ آکھیا میں بہاڑی تو آیا ہاں۔ آکھیا اچھا تو بہاڑی تو آئی ہے، تواڈے بہاڑی دے اندر فلاں چک دے اندر ایک نورا ڈاکو بھی ہے۔ سارے کہہ دے ذرا سبحان اللہ۔ آندے نے تھے ایک نورا ڈاکو ہے، کیا تو انہوں جاننا ہے؟ وہ بزرگ وہ بابا جڑا آیا وہ بڑے سونے چہرے والا، چٹی داڑھی والا، چٹے لباس والا، اینج لگتا ہے جی شیخ الحدیث ہے، بڑا بڑا عالم دین ہے۔ وہ دیا اکھاں چانسو آ گئے، جب اکھاں چانسو آیا کہ رونا کیوں ہے؟ میں تے تینوں یہ پوچھے آئے کہ تیرے پنڈ اوتھے ایک نورا ڈاکو رہندا ہے، کیا انہوں جاننا ہے؟ اور ڈائیاں مار کے رو کے آندا ہے دوستانا عزیزم ذرا غور کرنا، آندا بابا جی مولوی جی پیر جی میاں جی اور جڑے نورے ڈاکو دا ذکر پہ کردے ہو نورا میں ہاں۔ اللہ اکبر، دوستا غور کری ذرا، آپ فرماتے ہیں نورا ڈاکو میں ہاں اور نورا میں ہاں۔ آکھے تیریاں تے بڑیاں وڈیاں وڈیاں مچھا سن، تو تے بڑا ڈرونا سا، تیرے تے شر کو کوئی محفوظ نہیں سی۔ دسے واقعہ ہے کہ ساتھی ہویا پیر ضیاء اللہ قادری فرماندے رہے اور لوگوں واپس آ جاؤ، لوگوں پڑھ کے جان والے ہو اور واپس آ جاؤ، سارے واپس آؤ۔ آکھے کی ہویا پیر جی؟ آکھے جمعہ نہیں ہویا، جمعہ تے کون ہوئے گا؟ اللہ اکبر، آکھے جمعہ ہوئے گا۔ آج دوبارہ تقریر سنو، نورا ڈاکو کی آندا ہے اور نور محمد آندا ہے، آندا پیر جی تو چھڈ کے اسٹیشن پہ جدوں تہاڈی ٹرین ٹر گئی میں گھر واپس آیا، آ کے ڈیرے تے ستا وا، منجی تے لیٹیا وا، اکھاں بند ہوئیاں نے۔ اللہ اکبر، واہ کملی والیا، اللہ تہانوں سب نوں اپنے محبوب دی زیارت نصیب فرماوے۔ آندا میریاں اکھاں بند ہوئیاں، دل دیاں اکھاں کھل گئیاں نے، تو دل دیاں اکھاں کھلیاں میں کیویں نواں بڑا نورانی چہرہ ہے، بڑے سونے چہرے والا ایک لجپال میرے سامنے کھڑا ہے۔ میں پوچھیا تسی کون ہو؟ آکھے نوریا میں وہی ہاں جدی عظمت تے جدی ناموس تے تو پہلا دے کے بیان ہے، میرے آقا محمد رسول اللہ۔ آکھے نوریا میں تیرا نبی محمد ہاں اور تو ہاں چلا لے کے نورے دے کول میرے نبی تشریف لے، نورے دی قسمت جاگ گئی، دل دی آنکھاں کھلیاں، سامنے چہرہ و تو ہاں دیکھیا، واللیل دیا ظلف
अल्लाह दे हाथ वेखे, यासीन दे दंद वेखे, यासीन दे दंद वेखे, अल्लाह नशरह दा सीना वेखिया, चेहरा दुहा वेखिया, नूरा ख्वाब च भी रोन लग पिया, कदमे मुस्तफा ते डिग गया ते सोहणिया तू एडा करीम है, सारी जिंदगी में नेकी दा काम कोई नहीं कीता, चंगा काम कोई नहीं कीता, मगर एक बारी जिंदगी च एक बारी पहरा दे बैठा वा। अल्लाह अकबर। सोहणिया तू एडा दयालु है, एडा करम फरमाए। हजूर नबी अलैहिस्सलाम दोस्तां ने गौर करदा जरा मेरे ना कुछ खास के अंदर आते ने मेरे नबी का फरमान है, हजूर दा फरमान अज़मत शान है, जितने ख्वाब च मैनू वेखिया तहकीक कि उसने मैनू ही वेखिया, मेरी शक्ल से जान भी नहीं आ सकता। अल्लाह अकबर। नूरा दा को प्यारा है, लोग बैठे हुए सुनते हैं, अखां च पानी रो रहे हैं, नूरा दा पुत्र पीर दी तो दुआ लगे। मैं अर्ज की सी ना पीर ज़ियाउल्लाह कादरी रहमतुल्लाह तआला अलैह ने फरमाया, नूरिया एक काम तू कर, एक वादा मैं ज़ियाउल्लाह कादरी करदा वा, अल्लाह अपने महबूबा दी गल्लां दी लज रखदा है।